اپنی عطا سے بلوا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اے کنیزان زہرا، آج یہ دشمن دا سب تو پہلا ہدف یہ ہوئے کہ کنیزان زہرا دے حجاب لہا دیتے ونین، جس کو بچاون دے واسطے شہداء نے قربانیاں دیتیاں۔ آج دے وقت دا یزید یہ چاہتا ہے کہ زینب بنت علی علیہ السلام دے کنیزیں دے سران دے تو حجاب خاص کی دے ونین۔ اس واسطے اس نے سب تو پہلے نوجوان نسل دی سوچ دے اتے وار کیتا ہے۔ اگر تساں زینب بنت علی علیہ السلام دیا کنیزاں ہی وے تا اپنے حجاب دے نال عشق کرو، اپنے حجاب دے نال پیار کرو۔ سار تن تو جدا ہو ونجے لیکن حجاب لیکن چادر جسم تو جدا نہ ہوئے۔